ساری نشے دی کابینہ کٹھی تھئی جال دے تلے اسمبلی حال ہے سارا ٹھیک ہے جال دے تلے سارا اسمبلی حال ہے جن نشے سارے کٹھے تھے میں کمپرومائز کیتی انہاں کو آکی انڈیا جو سارے خلاف جنگ دیا دھمکیا دینا کھڑے نشے مارکا تہاڈا کیا پروگرام ہے میں انٹرویو دتے تے میں آکی صحیح ہے انہاں کابینہ نے آکی سارے نشے اٹھ ڈاڑے آکی بھائی توں جڑا نا عمران خان دے نال گال کر عمران خان کو آ کے سب کو اسلحہ دے باقاعدہ سارا پٹرول دوائی ساری پوری کی ونجے پوری کر کے سب کو اسلحہ دے کے انڈیا دے بارڈر تے چھوڑا ونجے صحیح ہے سارا یہ دوائی ساری پوری کر کے سب کو اڑا دیتا ونجے بمب سارے نال بد دیتے ونجے دیکھو تے اسا انڈیا دی جنگ نال کیا اسا جڑا نا فوجاں نال حال کرے نے تے کیا حال حوال کرے نے جیسا کنے کیویں نہ کو تباہ برباد کرے نے جو بلا انہاں دی ضرورت نہ تھی پاکستان کو دھمکی دیون دی مہلی نشائیاں دے کابینہ دی یہ پروگرام بنی تے اے انہاں میں کو آکھے بھی توں جڑا نہ ہوں انہاں دی اسمبلی حال دے گال کو پوچھا جو انہاں دا کیا پروگرام ہے اچھا اجلاس تھارا کتا دا اجلاس سارا کاکا جال ہے کہ اون دے تلے ساری نشاں دی کابینہ کٹھی ہوندی ہے صدارت کرنے ہیں صدارت کرنے ہیں اپنی دوائی معالجہ پوری کرنے ہیں تے دنیا دے حالات پیش کرنے صحیح ہے ایک بھائی کو خبر نہ لینے صحیح ہے جن کے تو پارلیمنٹ بنا ہوئے ہاں پارلیمنٹ بنے ہوئے جال دے تلے شیخ صاحب دے تے اساں جڑا نا اون کابینہ دے وچ میں جڑا اجلاس دی گل کیتی تے انہاں میں کو آکھیا تھوڑا پیغام عمران خان تک پہنچ گیا ویڈیو ریکارڈ تھی گئی ہے ٹھیک ہے چنگا تے عمران خان تک گل پہنچائی ہوئی پہنچائی ہوئی کوٹا ہے تو جڑا نا کوٹا پورا کر ہاں باقاعدہ صاحب کو جڑا اسلحہ دے انڈیا جانے تے اساں نشے